میں نبی پاک دے دور اندر بھی موجود ساں بالکل انج دا مسئلہ نبی پاک دے کول آیا سی تے نبی پاک نے انج دسیا سی تے سیدنا عبداللہ بن مسعود اے نہیں آکھیا ویکھیا پھر میرا علم ویکھیا پھر میں تینوں تے کیا سی نا انج یہ مسئلہ نہیں بلکہ خوش ہوئے نے تے خوشی دے نال آنسو نکلے نے تے اپنے رب دے سامنے سجدہ ریز ہو گئے نے اللہ دی تواڈا شکر ہے جن میں مسئلہ دسیا سی نبی پاک دی حدیث بالکل انجی ہے اللہ اکبر اللہ اور کریم توجہ فرمائیں نا سنن ابن ماجہ کے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کائنات دے لوگوں ایک انجلا بھی وقت آئے گا نا کہ اسلام پرانا ہو جائے گا انجلا پرانا ہو جائے گا جویں کپڑے دے تین لچھوں نال پرانے ہو جاندے نے حتیٰ کہ یہ جانن والے لوگ بھی باقی نہیں رہ گے انہاں نوں یہ بھی پتہ نہیں ہوئے گا کہ نماز کی ہے روزہ کی ہے تے حج تے زکات کی ہے انجلا بھی وقت آ جائے گا پیارے آقا فرماندے نے کہ چند لوگ رہ جان گے بڑے وڈیرے رہ جان گے بڑھیاں بڑھیاں عورتاں تے بڈھے بڈھے بندے رہ جان گے او پڑھن گے لا الہ الا اللہ لا الہ الا اللہ انہاں کولوں انہاں دے بچے پوچھن گے نا اے پیارے ابا جی دادا کی سانوں دسو تے صحیح کہ اے لا الہ کیوں پہ پڑھدے جے تے اے کہن گے اسی اپنے بڑیاں نوں ویکھیا سی او لا الہ پڑھدے سن تے اسی نہیں پڑھدے آ رہے ہاں او میرے بھی علم تو لوگ خالی ہو جان گے نانا علم نوں نہ چھڈی اے دین دا علم اپنے بچیاں نوں سکھا دے اپنے گھر والے نوں سکھا دے اسی جناب دے والا علی کہنے ساڈا پتر ڈاکٹر بن جائے ایک انجینئر بن جائے ایک جناب فلاسفر بن جائے ایک سیاستدان بن جائے ایک جناب ماسٹر بن جائے ایک فوجی بن جائے ایک پولیس بھرتی ہو جائے اسی ادھر بھی تے ادھر بھی بالاں دیاں دوڑاں لوا دینے آ او میرے ویر دنیا دا علم حاصل کرن تو اسی منع نہیں کردے افسر بنا ڈاکٹر بنا انجینئر بنا پولیس بھرتی کرا فوج کے اندر بھرتی کرا لیکن کم از کم خاندان دے اندروں اپنے بیٹیاں دے اندروں اپنی اولاد نوں کولو ایک بچہ انجدا بھی نکالنا کہ انہوں دین بھی پڑھا تے دنیا بھی پڑھا انہوں دین دا علم بھی سکھا تاکہ گھر دے اندر کوئی مسئلہ پیدا ہو جائے تو انہوں صحیح واضح انداز کے اندر بیان کر سکے اللہ اکبر اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام تے اللہ پاک نے قرآن نے پاک نازل کیتا ہے اللہ فرماتے